بسم اللہ الرحمن الرحیم. دا انور احساس پروڈکشن. گرانو مینوالو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گرانو مینوالو منگا وقت پا وقت ستاسو دا خوشحالی دا پارا دا ملکن ایجنسی یو نامی گرامی شخصیت حسین ملنگ صاحب سره پروگرام کو نورازی چی دا حسین ملنگ صاحب نا داغی پا پخ باندی خوندور صرف اور صرف یو دو کلامونه واورو. حسین ملنگ صاحب ډیر شکریہ. السلام علیکم. دا پروگرام خدای پہ دوبارہ کا مرغن و اخلاص نہیں تھو. حسین ملنگ دے روشا دا بغل رہے. ہاں وہی ماتا چاویلی پہ دے لار تیر رکھا وہی ماتا چاویلی پہ دے لار تیر رکھا وہی دا وقت دے انتظار پہ ما دیر گران دے خدا خبر سے دے رکھا دیر پہ دے رار یار ملنگ سے اب دیر خکول ہے دی پسی یہ وقت منگ سے دونہ نہیں چاہے کوئی شیر بل ما مگر دے راگے جی ارشاد ارشاد دوبارہ بیا دوبارہ بے پدی لار رہا ہے پمے سے پرواہ نہیں کر وہ بہت سر رہا کر ہے وہ بہت سر رہا ہر سڑے پمن دے کر ہے دوبارہ بے پدی لار رہا ہے پمے سے پرواہ نہیں کر وہ پدی وہ دل دے جڑا مل دے دے یو شیر یو شیر تے بل لگا کن وہ دیر دگا کی ہاں یو شیر تے بل لگا کن یو شیر بل جی ڈیر مرگنی نان داڑی ڈیر مزیدار یار ڈیر کھولے منگے نڈکتے مرگنی نان لاڑی اگرانو مینوالو دا حسین ملنگ چتا سوت خوندور کلامونه اوریدا اوس ورکه خپل قربا رحیم ګل لوهر او ما سره کیمرامن انور احساس لی اجازه روز جوړ خوشاله اوسید الله پامن.